بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ویلکم محسن بلال پیجن دے وچ۔ امید کرنے آں کہ تمام دوست خیریت نال ہون گے اور تمام دوستاں دا شوق وی سلامت ہووے گا۔ شکیل بھائی اور لیاقت بھائی دے درمیان جیہڑیاں 10 بازیاں سن، اج ستواں نمبر اڈ رہیا ہے۔ ٹھیک ہے جی، ایہہ لیاقت بھائی دی پارٹی آ گئی ہے تے اوہ پرلے پاسوں جیہڑا ہے شکیل بھائی ہوراں دی وی پارٹی، اوہ دیکھو کبوتر اپنے لے کے آ رہی ہے۔ تے تمام دوستاں نوں گزارش ہے چینل سبسکرائب کر لو، بیل آئیکن پریس کر لو، ویڈیو نوں لائک کرو اور شیئر کرو تمام دوستاں نال۔ انشاءاللہ مزید ایسی ویڈیو تہانوں انشاءاللہ دکھاندے رہاں گے۔ تے ہن جیویں کبوتراں نوں مہراں وغیرہ لگدیاں، انشاءاللہ اسی تہاڈے نال ویڈیو کنٹینیو کرنے آں جی۔ ٹھیک ہو گیا جی۔ پھڑ، پھڑ بئی۔ ٹائم نہ لاؤ جی، تے میں کیا ہے نا۔ اوئے لوا لینے، اک وار دوائی تے دیو۔ طبیعت ٹائم نہ ضائع کرنا۔ دیو، دیو جی۔ ٹھیک ہے سرکار۔ لو جی، اینوں پنجویں مہر لگ گئی ہے۔ جوڑ تے۔ آ پرلے نوں تالا مار۔ ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ تھوڑا جیہا۔ لو جی دوستو، کبوتراں نوں چھڈ رہے نیں جی۔ پانی۔ Welcome back دوستو، اج دی جیہڑی شکیل بھائی تے لیاقت بھائی دے درمیان بازی سی، اوہدی اپڈیٹ ایہہ ہے کہ 4 وجے توں بعد the time ہو گیا، کبوتر دوویں اچے پھر رہے نیں۔ ساڈے نال سالس صاحب وی موجود نیں، بھٹی صاحب بڑے پرانے استاد نیں کبوتر بازی دے۔ استاد جی، تسی کی کہندے ہو، کبوتر اج جتن گے کہ فیصلہ کران گے یا موڑ پئے گا؟ موڑ پوے گا، موڑ، ہر حالت وچ موڑ پوے گا۔ اوہدی وجہ کی استاد جی؟ اوہدی وجہ ایہہ وی کبوتر بڑی اچی بلندی چ کھڑے نیں۔ ٹھیک ہو گیا جی۔ تے ساڈا تجربہ ایہہ ہے وی میری گل سن، جدوں 4 توں بعد ہووے گا، اودوں میری گل سن موڑ ہی پوے گا کبوتر، ہار جت نہیں ہووے گی۔ کبوتر نے پلا پلا کوئی نہیں کھادا۔ تے سالس صاحب، تہاڈی کی رائے ہے جی؟ 5 توں اُتے ٹائم کردا تے کبوتر موڑ کرن گے۔ ٹھیک ہو گیا جی۔ لو دوستو، جیویں دوویں تگڑے پھردے نیں، پلا پلا کوئی نہیں کھا گیا۔ ٹھیک ہو گیا۔ لو دوستو، جیہڑی مزید اپڈیٹ ہوئے گی انشاءاللہ تہاڈے نال اسی شیئر کراں گے۔ آہ تمام دوست جیہڑا ہے بیٹھے نیں شوق دیکھن واسطے جی۔ دوروں دور۔ ایہہ لیاقت بھائی دی دوستو کبوتری ہے جی، اینوں تھوڑا سانبھ دے لئیے، فیر انشاءاللہ تہانوں دسنے آں جی۔ لیاقت بھائی جت گئے نیں، 5 وج کے 10 منٹ تے کبوتری جتی ہے جی۔ بہت ٹائم کیتا اج ماشاءاللہ ایہناں نے، اچھی پرواز دتی۔ کمال دی ہار جت کیتی۔ پنجواں نمبر۔ 5 نمبر، ستواں نمبر اڈیا تے ٹوٹل پنج نمبر ایس مادی نے جتے نیں جی۔ تے ایہہ تسی دیکھ لو جی، باقی انشاءاللہ تہانوں پورا شوق کرانے آں دا، سنبھال لین تھوڑا جیہا اینوں۔ Welcome back دوستو، ایہہ لیاقت بھائی دی مادی ہے جی، جیہڑی جت گئی ہے اور 5 وج کے 10 منٹ تے ایہناں دا فیصلہ ہویا جی۔ تے سالس صاحب کول پچھنے آں جی ایہناں دا فیصلہ کیویں ہے جی۔ عمران بھائی۔ دوویں کبوتر اچے کھڑے سن۔ جی۔ دوویں کبوتراں وچوں لیاقت دی کبوتری گچھ مار کے آئی ہے بہن واسطے۔ جی۔ بیٹھا نہیں گیا۔ ایہہ کبوتری نکل گئی، اوہ اتوں آئی، اوہ جناب جا کے کبوتراں دے وچ جا کے بہہ گئی۔ اس لحاظ نال لیاقت کبوتر بازی جت گئے۔ جی، ٹھیک ہو گیا۔ ایہہ دوستو، شوق تہاڈے سامنے سی۔ چینل نوں سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک اور شیئر کرو۔ شکریہ جی۔